شریف دا مہینہ ہے، اللہ پاک دے محبوب حضرت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دا ذکر کیتا جاندا ہے، اور اسی بھی اس واسطے کرنا ہے کہ لوگاں نوں پتہ لگے کہ حضور دی آل دے حوبداراں دے وچ اسی بھی شامل ہیں۔ اللہ پاک دا بڑا کرم ہے، نبی پاک دی آل نال بھی اسی پیار کرنے والے ہیں، ازواج نال بھی پیار کرنے والے ہیں، تے اصحاب رسول نال بھی پیار کرنے والے ہیں، کیونکہ مختصر وقت دے وچ سارا کچھ تے نہیں دسیا جا سکتا۔ ہن میں تانوں ایک چھوٹی جی مثال دے کے تے بعد پھر آگے لے کے چلنے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اصحابی کالنجوم، فرمایا میرے صحابہ آسمان دے ستاریاں دی مثال، آسمان دے ستاریاں دی طرح نے میرے صحابہ۔ اہل بیت دے بارے فرمایا میری اہل بیت انجے جویں نوح علیہ السلام دی کشتی ہے، اہل بیت نوح علیہ السلام دی کشتی دی مثال، صحابہ ستاریاں دی مثال۔ اگلے وقت دے وچ جدوں سمندر پار کرنا ہوندا سی، دریا پار کرنا ہوندا سی، لوگ کشتی تے بیٹھدے سن تے ستاریاں والے ویکھ کے اپنے علاقے دا اپنے رخ دا تعین کردے سن بھی ادھر جانا ہے، ادھر ساڈا علاقہ ہے، فلانے ستارے اللہ مڑنا ہے، فلانے ستارے اللہ مڑنا ہے۔ اعلیٰ حضرت امام اہل سنت نے آکھیا سنیو تانوں مبارک ہوئے، پار بیڑا لگے گا ادوں جدوں کشتی بھی ہوے گی تے ستارے بھی ہون گے، سنیاں تینوں مبارک ہوئے۔ حضور دے صحابہ نے ستارے، اہل بیت نے کشتی دی مثل، تے پھر سنی جدوں کشتی دی مثل اہل بیت نال بھی پیار کرے گا تے ستاریاں دی مثل صحابہ نال بھی پیار کرے گا تے اللہ بیڑا پار فرما کے جنت دا داخلہ عطا فرما۔ ساڑھے وچ کسی دا انکار ہے ہی نہیں، اسی منن والے ہیں۔ اعلیٰ حضرت امام اہل سنت مولانا امام الشاہ احمد رضا تائیدار بریلی رحمت اللہ تعالی علیہ آپ کی لکھ دینے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، نجم ہیں اور ناؤ ہے اطرت رسول اللہ کی۔ اس واسطے اسی کہنے آجا اہل بیت دا بھی غلام بن جا، نبی پاک دے صحابہ دا بھی غلام بن جا۔ ہن سنو اللہ نے قرآن وچ کی فرمایا، تیرے تے میرے آقا نبی الانبیاء امام الانبیاء خاتم الانبیاء حضرت جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم اللہ نے حکم فرمایا سونیاں اعلان فرما دیو، قل اعلان فرما دیو لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، میں تانوں معراج اللہ پاک دے کولوں لے کے دتی ہے، تانوں نماز لے کے دتی، تانوں روزے لے کے دتے، تانوں دین دا دسیا، تانوں آخرت دا دسیا، تانوں رب تک پہنچن دا رستہ سمجھایا، صراط مستقیم تے چلایا، اے دے سلے وچ میں تواڈے کولوں کچھ نہیں منگدا الا المودۃ فی القربى، پر
میرے قریبیاں نل پیار کریا جے، میرے قریبیاں نل پیار کریا جے۔ میرے آقا نے فرمایا میرے قریبیاں نل پیار کریا جے۔ قریبی کیڑے نے؟ ایتھے قربت دے دو معنی نے، ایک قربت ظاہری، ایک قربت خونی۔ خونی قربت تو مراد حضرت امام حسن نے، حضرت امام حسین نے، حضرت سیدہ فاطمہ الزہرا علیہ السلام نے، اے نفوس قدسیہ نے۔ خونی قربت تو مراد تے ظاہری قربت تو مراد کی ہے۔ آج بھی مدینہ پاک دے وچ جا کے ویکھ لو میرے آقا دے قریب کون ہے؟ ابو بکر قریب ہے، عمر قریب ہے۔ فرمایا الا المودۃ فی القربا، میرے قریبیاں نال پیار کریا جے۔ اے دا مطلب بنے گا اس آیت تے عمل ادوں ہوے گا جدوں اہل بیت نال بھی پیار کرے گا تے مصطفیٰ دے یاراں نال بھی پیار کرے گا۔ سمجھ آ رہی گل دی؟ کون اہل بیت؟ جنہاں نے اپنا سارا کنبہ دین واسطے لٹا دیتا۔ حسین پاک نے میدان کربلا دے اندر آ کے خیمے لگائے، کربلا دی زمین نے حسین پاک دے قدم چم کے سلام عرض کیتا۔ میرے امام علی مقام دے امام حسین دے کربلا دے وچ جان تو پہلے خبراں میرے آقا تک پہنچ گئیاں سن کہ تہاڈا نواسا شہید ہوئے گا۔ خبراں پہنچ گئی اور مٹی بھی دے دیتی گئی سی حضور نے۔ حضرت جبریل کربلا دی مٹی لے کے حضور دی خدمت چادر ہوئے سن، یا رسول اللہ جدوں یہ مٹی سرخ ہو جائے گی، یہ خون بن جائے گی، ادوں تہاڈا نواسا شہید کر دیتا جائے گا۔ ایڈیاں پکیاں خبراں۔ پھر تیرے تے میرے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا نہیں کی تھی، یا اللہ شہادت ٹال دے میرے نواسے حسین نو شہید ہون تو بچا لے۔ کربلا دے تتیاں ریٹاں تے میری آل دیاں لاشاں تڑپنیاں نے، اس گل تو بچا لے۔ میرے آقا نے اے دعا نہیں کی تھی بلکہ اے دعا کی تھی ہے، ہمیشہ ایہی دعا کی تھی ہے، گود دے اندر بٹھا کے کدی زبان منہ دے اندر داخل فرما کے، کدی سینے تے لٹا کے تھپکیاں دے کے، کدی نبی کریم علیہ السلام نے کس انداز دے نال پیار کیتا، کدی کس انداز دے نال پیار کیتا۔ دعا اللہ پاک دی بارگاہ دے وچ ایہی عرض کیتی ہے، اللہم آت الحسین صبرا و اجرا۔ یا اللہ ایڈا اوکھا وقت میرے حسین تے آنا ہے، میرے حسین نو صبر بھی دیں تے اجر بھی عطا فرما دیں۔ واسطے کربلا دے میدان دے وچ یاد رکھو، تاریخ اٹھا کے ویکھو، بڑے بڑے واقعات تساں پڑھے ہونے نے، بڑیاں بڑیاں کہانیاں تسی سنیاں ہونیاں نے۔ حسین پاک دے صبر ورگا کدوں اور صبر نہیں ملے گا، حسین پاک دے جذبے ورگا کدوں اور جذبہ نہیں ملے گا۔ میں تہاڈے سامنے ایک تھوڑا جہا نقشہ رکھنا وا، سن کے آپے اندازہ کر لیا جے او کیڑا باپ ہے، او دا صبر کی ڈالا، او دا حوصلہ کی ڈالا، جڑا کدی 18 سالاں دے جوان پتر دی لاش اٹھا رہا وے، کدی 9-10 سالاں دے 5 دیاں لاشاں اٹھا رہا وے، کدی 6 مہینیاں دے شہزادے نو اپنے سینے نہ لگا کے واقعہ کربلا دی گل کر رہا ہاں، کدی 6 مہینیاں دے شہزادے نو اپنے سینے نہ لگا کے حلق دے وچ تیر لگا ہویا، اس شہزادے دیاں ہچکیاں پانی نہیں ملیا۔ تے کیڑا باپ ہے، کڈے حوصلے والا باپ ہے، کیڑا پتر شہید کرا کے، بھتیجے شہید کرا کے، بھائی شہید کرا کے، انہاں دیاں لاشاں دے ٹکڑے کٹھے کر کر کے کربلا دے خیمیاں دے اندر لے آ رہے ہوئے۔ اس واسطے اسی کہنے ہاں میرے حسین
تجھے سلام اے پیارے حسین تانوں سلام ہوئے واقعی جویں میرے آقا نے دعاواں فرمائیاں سن میرے نبی نے صبر دی دعا کی سی حسین پاک نے کربلا دے میدان دے وچ صبر دی انتہا کر کے وقا دیتی فرمایا یزیدیو ظالموں تسی ظلم کرتے جاؤ گے تہاڈا حق ظلم کرنا تسی اپنا حق ادا کر دے رہو حسین دا کام میں صبر کرنا حسین صبر کرنا سمجھ آئی بات دی اللہ اکبر 7 محرم الحرام نو سادات اکرام تے پانی بند ہو گیا دریائے فرات تے پیرا لگ گیا جانورانوں پانی پین دی اجازت ہے پرندیاں نو پین دی اجازت ہے پر جنت الفردوس دے مالکانوں اجازت نہیں امتحان سی یاد رکھنا امتحان سی حضرت امام علی مقام امام حسین دی خدمت دے وچ نا جن آ گیا جن کون آیا جن آیا آ کے انہیں سلام عرض کیتا ہاتھ بن کے کہندے پیارے حسین میں تواڈے بابا جان دا مرید ہاں تے میں اپنے نال جماعت لے کے آیا تے تسی اگر حکم دیو اجازت دیو ایتھے ٹوئے کڈ لینے تے مینوں اللہ نے بڑی طاقت دتی ہے میں وڑاں گا نہر فرات وچ تے جا کے میں اپنے ایک شانے دی ایک موڑے دی طاقت نال اس نہر دا بن توڑ دیاں گا منہ پانی دا ادھر کر دیاں گا تواڈے ٹوئے بھرے جان گے بعد وچ نہر بھی بند کر لاں گے میرے امام نے فرمایا چپ کر جا ہے سی کون جن کہنے لگا جی میں تواڈی مدد کرنا چاہنا ہوں میرے امام علی مقام نے فرمایا چپ کر جا اپنی طاقت دے قصے سنا رہے ہیں تینوں میرا نہیں پتا میں کون تو نہیں جاندا میں کون کہنے لگا جی غلطی دی معافی دیا جے میں جاننا وا آپ نے فرمایا پھر پوچھیا کیوں ہے کہنے لگا جی میں تے تواڈے نوکراں وچ اپنا نام لکھوانا چاہنا وا میں تاں پوچھیا وے میں تواڈے خادماں دے وچ اپنا نام لکھوانا چاہنا میرے امام علی مقام نے فرمایا ایتھے میں رب دی رضا من کے بیٹھا وا تو تے اپنے ایک کندے دی طاقت لاویں تے نہر فرات موڑ سکنا میں فرمایا میں او حسین میں نبی دا دوتنا وا علی دا پوتنا وا سیدہ زہرا دا دودھ پین والا وا میں اگر چاہواں کربلا دے میدان وچ بیٹھ کے دعا کراں اللہ کو سر دا پانی جنت وچوں کربلا وچ نازل فرما دے اللہ زندہ فرمایا تو میں کمزور سمجھے انہیں کہا حضور معافی دے آجے میں کمزور نہیں سمجھیا میں تے نوکراں وچ شامل ہونا چاہتا سا فرمایا میں چاہواں نہ چاہواں تے میں دعا کراں تو تے موڑے دی طاقت لا کے نہر فرات دا بن توڑنا ہے حسین دعا کر کے جنت دے وچوں کوثر دا پانی کربلا وچ منگا سکدا ہے پر انہوں نے کہا جی کر دے کیوں نہیں فرمایا کردہ تا نہیں بھی ایتھے راضی انہوں کرنا ہے اے اہل سنت و جماعت دا عقیدہ ہے یاد رکھو رون والے پٹن والے انہوں نے بالکل جناب بے بس بنا دیتا اہل بیت نو جی کاری کچھ نہیں سی سکتے لیکن ساڈا عقیدہ اے نہیں ہے بھی کر کچھ نہیں سی سکتے ساڈا عقیدہ سی کہ سب کچھ کر سکتے سن بس رب دی رضا من کے خاموش رہے اسی یہ کہنے طاقت ہندیاں
سائیں پانی باج پیاسے چلے دین دنی دے سائیں میرے امام علی مقام نے اس واسطے پانی نہیں منگیا وگرنہ حسین چاندے کربلا دے میدان دے وچ بارش پہ جاندی میرے حسین چاندے کربلا دے میدان دے وچ پانی کی پانی آ جاندا زمین دے وچوں چشمے نکلنے شروع ہو جاندے لیکن میرے حسین پاک نے چاہیا ہی نہیں ہے اس واسطے دعا نہیں کیتی اس واسطے نہیں منگیا کہ دشمناں دی دشمنی سامنے آ جائے تے اہل بیت دا صبر سامنے یزیدیاں نے کی کیتاوے پتہ لگ جائے امت نو کہ ہر داڑھی دا حیا نہیں ہر پگڑی دا حیا ادھر بھی اذاناں ہوندیاں سن حسین پاک دے خیمے وچ بھی اذاناں ہوندیاں سن یزید دے خیمے وچ بھی نمازاں پڑھیاں جاندیاں سن تے حسین پاک دے خیمے وچ بھی نمازاں پڑھیاں جاندیاں سن فرق کی سی رب کدے نال سی آؤ قرآن کولوں پوچھنے ہاں کہ رب کدے نال سی نیرا اے ہی نہ ویکھیا کرو بھی او بھی قرآن پڑھ دے تے او بھی قرآن ہی پڑھ دے جی کیڑی گل ہے قرآن ہی پڑھانا ہے نا بچیاں نو اگر کسے بد مذہب دے کول بھی کل دینے تے کی گل ہے بابا ایڈی سوکھی گل ہوندی تے حسین دا خاندان کربلا وچ قربان نہ ہوتا عقیدہ بڑی چیز ہے حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر بھی اذاناں ادھر بھی اذاناں ادھر بھی نمازاں ادھر بھی نمازاں اللہ کی دنال قرآن کو لوچو قرآن فرماتا ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة اے ایمان والے ہو اللہ دے کلو مدد حاصل کرو استعانت صبر تے نواز دے ذریعے دے نال حاصل کرو یا اللہ تو کنہ نالے تیری معیت کنہ نو حاصل ہے تیری رحمت دا ساتھ کنہ نو مل داوے فرمایا ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر کرنے والے ہاں دے نالے ان کربلا دے وچ دو جماعتاں سن ایک سی ظلم کرنے والے ایک جماعت سی صبر کرنے والے او سی ظلم کرنے والے ایک سن تیر مارن والے ایک سن تیر برداشت کرنے والے ایک سن مصطفیٰ دے گلشن نو اجاڑن والے ایک سن نانے دا دین بچان والے ایک پاسے ظلم کرنے والے تجھے پاسے صبر کرنے والے ظلم کرنے والے یزیدی سن صبر کرنے والے حسینی سن اللہ فرماتا ہے قرآن دے وچ میں صبر کرنے والے دے نالاں پتہ لگا حسین حق دے نالے حق حسین دے نالے حق حسین دے نالے حسین حق دے نالے اس واسطے اسی کہنے انہاں دی محبت دل دے وچ رکھ انہاں دا پیار دل وچ رکھ کہ قیامت والے دن بھی انہاں دی محبت کا معنی ہے ملے گی جنت ملے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا ملے گی جنت ملے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا قیامت والے دن یزیدیاں نال تے سرکار نے پیار نہیں نہ کرنا
آجا اگر زندگی انہاں دی توہین وچ گزاری ہے تو توبہ کر لے انہاں نے بڑیاں بڑیاں نو معاف کر دیتا ہے حر بن یزید ریاہی یزیدی فوج دا سالار سی جرنیل سی امام علی مقام امام دی خدمت دے وچ آیا امام حسین دی خدمت وچ آ کے عرض کردا سونیا آ ویکھو معافی مل سکتی ہے میرے امام نے فرمایا کی ہویا ہی کہنے لگا جی لڑن تے تواڈے نال آیا سا پر تواڈا چہرہ ویکھیا مینوں رسول اللہ دے چہرہ یاد آ گیا جویں میں سنیا سی جویں میں پڑھیا سی لکھیا جویں وڈیاں کولوں سنیا سی تواڈے چہرے دے وچوں مینوں مصطفیٰ کریم علیہ السلام دی جھلک نظر آ گئی معافی مل سکتی ہے مینوں شامل کرو پیچھے نماز پڑھی اون دے دل دی دنیا بدل گئی یزید دی فوج دا جرنیل سی رخ ہی بدل دیتے 10 محرم والے دن انہیں اپنے فوجیاں نو آکھیا انہوں نے کہا تسی تنخواہ لیندے ہو انہوں نے کہا لینے میری منو گے انہوں نے کہا مننا گے انہوں نے کہا پھر حسین دے نال لڑنا نہیں حسین دے دشمنہ دا کام تمام کر دینا ہے گلی پٹھی ہو گئی انہوں نے خط لکھیا بھی ادھر ایک بندہ انہوں دا غلام بن گیا حسین پاک دی طرفوں لڑدیاں یزید نو اللہ نے شہادت دی موت عطا فرمائی ابن یزید اے دے باپ دا نام یزید سی نام سی حر نام سی حر نام سی حر دا معنی ہوندہ ہے آزاد میرے امام نے فرمایا حر بن یزید جی سونا فرمایا آج ساڑی غلامی وچ آ جا تیرے نام دا معنی ہے آزاد ساڑی غلامی وچ آئیں گا اللہ تینو دوزخ تو آزاد فرما دے گا نبی کریم علیہ السلام دے غلام ہو اس واسطے سی کہنے ہیں امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کربلا دے وچ کس طرح قربانیاں پیش کی دیاں آپ دے خاندان نے کس طرح قربانیاں پیش کی دیاں انداز کی سی مقصد کی سی مقصد کی سی اے غو شرم سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے امام علی مقام دے شہزادے کیڑے شہزادے ہر باغ میں ایسے کبھی پھول نہیں کھلتے اس شان کے شہزادے ہر ایک کو نہیں ملتے اسلام ان کی شجاعت پہ صدا ناز کرے گا ہر دور مسلمان کا دم ان کا بھرے گا ہر شان لسانی ہے ہر بات نورانی ہے حب آل محمد کی ایمان کی نشانی ہے حضرت امام علی مقام امام حسین نے کربلا دے اندر خیمے لگائے ادھر 10 محرم الحرام شہادتیں شروع ہو گئیاں قریب ایک جگہ تے عبداللہ کلبی دا کارسی اودی بیوی نبی پاک علیہ السلام دے نال محبت کرنے والی حضور دی آل نال پیار کرنے والی او دا ایک بیٹا سی جس دا نام وہب جدی شادی نو حالے 15 دن ہوئے سن ماں جڑی آل رسول نال پیار کرنے والی انہوں جدوں پتہ لگا گل سنانی چاہیے کہ سیدہ فاطمہ تزارہ دے شہزادے حضرت بی بی پاک دے لختے جگر اس جگہ تے میدان کربلا دے اندر کوفیاں نے گھیرا پا کے انہاں دے نال جنگ کرنی شروع کر دیتی ہے آپ ہی خط لکھ کے بلایا آپ ہی انہاں دے جان دے دشمن ہو گئے نے اس بی بی نو اس خاتون نو جدوں پتہ لگا اپنے جوان پتر نو بلا کے کہہ دیئے اے بیٹا تینوں پتہ ہے میں تیری ماں ہاں تو میرا ایک پتر ہے تیری شادی نو آلے 15 دن ہوئے نے وے بیٹا مینوں تے تو میری جان نالوں بھی بہتا پیارا میں پر کی کراں تیرے
تیرے نالوں بھی زیادہ مینوں فاطمہ دے پتر پیارے نے تو مینوں بڑا پیارا ہے پر تیرے نالوں بھی مینوں دین پیارا ہے تیرے نالوں بھی مینوں قرآن پیارا ہے اماں جی کہنا کی چاہتے ہو وے بیٹا نبی پاک دے نواسیاں دے نال ظلم و ستم ہو رہا ہے تے میں تیری ماں تینوں آخنی بھی چل تیاری کر تلوار پھڑ لے ہاتھ وچ تے حسین دے غلاماں وچ شامل ہو کے تو ہی اپنا نام شہیداں وچ لکھا لے شادی نو کنی دیر ہوئی ہے 15 دن 15 دن دے وچ تے حالے مسیریاں نہیں ختم ہوندیاں خوشیاں نہیں ختم ہوندیاں شادی دے رنگ روپ ہی ختم نہیں ہوندے 15 دن انہیں نہیں آکھیا اماں کی پئی کرنی ہے کیوں میری زندگی دی دشمن بن گئی ہیں ہونی تے میری شادی ہوئی ہے میں حالے ویکھیا ہی کی ہے انہیں یہ نہیں آکھیا سر چکا کے ہاتھ بن کے کہندا اماں تو آل رسول دی غلام ہے تے میں دودھ تیرا پیتا ہے تو ٹورن علی بن تیرا پتر حسین دے نا تو قربان ہونے واسطے تیار ماں نے آکھا پھر بیٹا جا چلا جا اس دا نام سی وہب کی نام سی وہب بن عبداللہ قلبی کہنے لگا اماں تینوں پتہ ہے میری بیوی ہے ہو سکتا ہے میں گل سنان لگا تو انہوں اس واسطے کہ اللہ نے اختیار بھی بڑا عطا فرمایا ہے وہب کہنے لگا اب دی مانو اماں میں چلا جانا پر اب دی نو دس دے بھی میں اس کام واسطے چلنا وا اس دی ماں کہنے لگی پتر عورتاں دے حوصلے پست ہوندے نے عورتاں دے دل چھوٹے ہوندے نے حساس طبیعت دیاں ہوندیاں نے انہوں نہ دس اس شہزادے نے آکھیا اماں دس دے ہو سکتا ہے میں واپس نہ مڑا انہوں جدو دسیا کہنے لگی بالکل جاؤ میں منع نہیں کر دی پر ایک شرط میری ہے تیری کی شرط ہے تو دس بھی تیری کی شرط ہے اپنے میاں وہب نو کہنے لگی سرتاج میاں صاحب میرے نال ایک وعدہ کر کے جانا ہے وہ شوہر کہنے لگا کی وعدہ کر کے جانا ہے قیامت دا دن ہوئے جدوں تینوں حسین پاک دی غلامی دی وجہ تو جنت دی طرف بلاوا آئے جدوں تینوں صد پوے جدوں تینوں بلایا جائے جنت دی طرف تے کلا نہیں جانا مینوں بھی نال لے کے جانا ہے کیونکہ میں بیوہ ہو جانا ہے تیری بیوہ ہو جانا ہے مینوں اے شرط میری اے شرط تیرے اگے رکھ دیتی ہے دس تینوں منظور ہے کہ نہیں انہیں ایک ہی میں ہاں کر سکتا سی کہنے لگا ایدی ہاں میں نہیں کر سکتا ایک گارنٹی تے میں نہیں دے سکتا مینوں اجازت دیو میں حسین پاک دے کولوں پوچھ کے آنا میں امام حسین دے کولوں پوچھ کے آنا یہ وہب آیا حضرت امام دی خدمت دے وچ حاضر ہو کے سلام عرض کر کے گل ساری سنائی میرے امام علی مقام نے فرمایا اوہ تیری گل کر دیئے حسین اونی دیر تک جنت وچ داخل نہیں ہوئے گا جنی دیر تک اپنے نال محبت کرنے والے انو نال نہیں لے کے اونی دیر تک حسین جنت نہیں داخل ہوئے گا جنی دیر تک منن والیاں اپنے چان والیاں نال نہیں لے کے جاوے گا اس واسطے اسی کہنے محشر نو مل گیا جے دوارا حسین دا محشر نو مل گیا جے دوارا حسین دا کافی ساڈے واسطے سہارا حسین دا خوش ہو کے کہ پوری
مسجد دے وچ گونج پہ جائے سبحان اللہ کافی ساڈے واسطے سارا حسین دا پڑھیے ذرا کافی ہے ساڈے واسطے سارا کیسا ذکر پہ کر دے ہو حسین ایسی برکت والا نام ہے جڑا لینا جدا ذکر کرنا میرے آقا دی سنت ہے اللہ اکبر اچھا کربلا دے میدان دے وچ لوگ بیان کر دے نا جی 72 تن قربان ہوئے کنے تن قربان ہوئے پر زیادہ تر انہوں نے شہادت سنانی ہے غازی عباس دی جناب علی اصغر دی اونو محمد دی علی اکبر دی تے میں کیا 72 پورے کر کے 10 تے صحیح تاکہ لوکاں نو پتہ لگے بھی 72 دے وچ کیڑے کیڑے شامل سن اہل سنت و جماعت دا عقیدہ انہاں 72 دے وچ شامل ہے مکالو اس گل تے پنچایت فیصلہ کر لو کربلا دے میدان دے وچ جڑے شہید ہوئے نے نا سارے نو ساڈا سلام سارے نو ساڈا سلام ہے لیکن نام کدی کسے کولو کسے تاریخ دے وچ اٹھا کے پڑھ کربلا دے شہیداں دے وچ تینوں علی دے ایک پتر دا نام ابو بکر بھی ملے گا حضرت امام حسن دے کربلا دے میدان دے وچ جڑے بیٹے شہید ہوئے ایک دا نام عبداللہ بن حسن ایک دا نام قاسم بن حسن تے ایک دا نام ابو بکر بن حسن کربلا دے میدان دے وچ کربلا دے شہیداں دے وچ تینوں عمر دا نام ہی ملے گا حضرت امام علی مقام امام حسین دے شہزادیاں دے وچ تینوں ایک شہزادے دا نام عثمان بھی ملے گا شہزادیاں دے وچ شہیداں دے وچ ایک دا نام ابو بکر تے عمر انہاں کربلا دے شہیداں دے وچ کوئی بھی تاریخ اٹھا کے ویکھ اگر نام ملن تے میں جھوٹا اٹھا کے ویکھ اگر مل جان اگر مل جان پھر مننا پوے گا مولا علی دے گھر ابو بکر دا نام کی پیا کر داوے حسن تے حسین دے گھر عمر تے عثمان دا نام کی پیا کر داوے پھر میدان کربلا دے وچ شہید بھی پہ ہوندے نے اے پتہ لگا علی پاک نے اپنے پتراں تے پوتریاں دے نام ابو بکر تے عمر تے عثمان دے نام تے تاں رکھے سن مولا علی نے دسیا لوگوں انہاں نو ساڈا دشمن نہ سمجھیا جے سانو انہاں دا دشمن نہ سمجھیا جے صحابہ نو اہل بیت نال بڑا پیار تے اہل بیت نو صحابہ نال بڑا پیار اینا پیار کہ اپنے پتراں دے نام ہی انہاں دے ناماں تے رکھ دتے نے زندہ زندہ باد اس واسطے اسی پیغام دینے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو
آل نبی اہل بیت دی عظمت اگر مننی ہے تے سچی من انج من جویں سنیاں نے مننی ہے ابو بکر دا نام کربلا دے شہیداں وچ عمر دا نام کربلا دے شہیداں وچ اونی دیر تک 72 تن پورے نہیں ہوندے جنی دیر تک ابو بکر تے عمر تے عثمان دا نام گنے گا نہیں پورے نہیں ہونگے اس واسطے ساڈا سلام ہے نبی پاک دے یاراں نوں ساڈا سلام نبی دی اہل بیت نوں بھی ساڈا سلام اس واسطے ساڈا عقیدہ اسی بیان کرنے ہاں جدا پنج تن نال پیار نہیں جدا سنیا جے عقیدہ اہل سنت جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں پڑھئے محبت نال جدا پنج تن نال جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جیڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حقدار پھر سنو اینڈ کرن لگا ماں تقریر دا بھی اینڈ تے شعر دا بھی اینڈ جدا پنج تن نال جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جیڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حقدار نہیں جے آل نبی منکر جے آل نبی دا منکر ہے تیرا ہونا بیڑا پار نہیں پار لنگ نہیں سکدا محبت انہاں دی دل وچ رکھ جنہاں دے بارے میرے آقا نے فرمایا الا ومن مات علی حب آل محمد مات شہیدا فرمایا جڑا میری آل دی محبت دل وچ رکھ کے مر گیا مات شہیدا شہادت دی موت آئے گی الا ومن مات علی بغض آل محمد فرمایا جڑا آل محمد دا بغض دل وچ رکھ دیا ہویا مر گیا مات کافرہ اندہ خاتمہ کفر تے ہوئے گا ایمان تے ہوئی مرے گا جدے دلے چنہ دا پیار ہوئے گا نماز پڑھے جا نماز پڑھے جا اذان دیے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنج تن کا گھرانہ ملا ہے ہاں جی انہاں دا
دے پیار پہلے اس واسطے اللہ دا قرآن بھی فرماتا ہے لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى او جس دل وچ پیار حسین دا نہیں او ظالم دل انسان دا نہیں حب آل نبی دی فرض ہوئی اے حکم ختم ہو گیا انشاءاللہ باقی دا تذکرہ خیر کسے محفل پاک تے عرض کرانگے اپنی مسجد دے اندر بھی انشاءاللہ والعزیز شہدائے کرب و بلا دے اسال ثواب واسطے 10 محرم رات عشاء دی نماز تو بعد محفل پاک منعقد ہوئے گی اس دے اندر بھی شامل فرما کے ثواب دارین حاصل کرے جے شمولیت فرما کے اللہ پاک پانو تے مینو عقیدہ اہل سنت ثابت قدم رہن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ